السلام علیکم جی، میں تہاڈے نال مردان علی تے پنجاب اینڈ پنجابی چینل توں۔ تے ویڈیو بڑی تلخ اے، گلاں بڑیاں تلخ نیں، میں پہلاں دس دیاں، ٹھیک اے۔ ویڈیو ہر چیز توں ہٹ کے بنائی جا رہی اے اج۔ تے آہ ویڈیو میں ویکھی اے، ایہہ ویڈیو تسی وی ویکھو، ایہہ اگے چل رہی اے ویڈیو، ویکھو پہلاں۔ بھائی، شناختی دکھاؤ۔ کسا لا کے گیا؟ اچھا، کیا آپ نے ویڈیو نہیں سنا ہے کہ ادھر ممنوع ہے یہ لوگ سب؟ شناختی دکھاؤ۔ ٹھیک ہے۔ انٹری کا کیا مطلب ہے؟ شناختی کدھر ہے؟ یہ کون؟ دا یې پر شا دی، شناختي ورسره نشته. نمبر کھولو، موبائل کھولو، جلدی کھولو، جلدی۔ آپ نے ویڈیو نہیں سنا ہے؟ یہ کتنے کا ہے؟ کھولو۔ یہ کون؟ یہ کھانے کا چیز ہے؟ اس میں کیا ہے؟ اس میں مکمل رنگ ہے۔ یہ جو کمروں کو دیتے ہیں، یہ وہ رنگ ہے۔ یہ کالا، کالی، کالا تھا۔ دکھاؤ، اب منہ دکھاؤ۔ یار، میں نے ہزار بار آپ کو ویڈیو کیا ہے کہ یہاں کی نہیں آؤ۔ صحیح ہے، ایسا کرو، واپس you turn کرو، ڈائریکٹ جاؤ۔ اگر اپنا نقصان نہیں چاہتے ہیں نا، ڈائریکٹ جاؤ۔ یہاں پھر نہیں دکھانا، صحیح ہے؟ ڈائریکٹ جاؤ۔ واپس کرو، واپس جاؤ۔ پھر نہیں آنا ادھر، ہاں؟ ویڈیو تساں ویکھ لئی اے سرکار، تہاڈے سامنے ویڈیو اے۔ تہاڈی شناختی کارڈ دے اُتے پنجاب لکھیچا ہے نا، تے تسی مجرم ہو۔ انہاں علاقیاں دے وچ تسی مجرم ہو، انہاں لوکاں واسطے تسی مجرم ہو، ٹھیک ہے۔ تہاڈیاں گلیاں چ، تہاڈیاں محلیاں دے وچ ایہہ آ کے اسلحہ ویچ جان، نسواراں ویچ جان، منشیات ویچ جان، کوئی ہمت نہیں کسے دی انہاں نوں ڈک جاوے، کوئی انہاں نوں کہہ جاوے، ٹھیک ہے، کہ تسی کی ویچ رہے ہو۔ اوہدی اس طرح تلاشی لے رہیا جیویں کوئی اوہ پولیس آفیسر ہے تے ناکے تے کھلوتا ہے تے اوہ تلاشی لے رہیا مخبر بندے دی، ٹھیک ہے۔ اوہ غریب آدمی ہے، اوہنے اوہدیاں اکھاں دے سامنے کھا کے وکھائی ہے، ٹھیک ہے۔ اوہنوں آہندا پیا دیواراں تے کرن والا پینٹ ہے۔ او پاگل دیا پترا، اوہ رنگ ہور ہوندا ہے، ایہہ رنگ ہور ہے۔ ایہہ گل توں ہٹ جاؤ۔ تسی اوہناں نوں بھرا سمجھدے ہو، ایتھے کاروبار کردے نیں، اوہ لوک آ کے ایتھے کاروبار کردے نیں، تہاڈے گلیاں چ، تہاڈے محلیاں چ، تہاڈے علاقے چ آ کے اوہ کاروبار کردے نیں۔ اوہنے اوہنوں آکھیا، پچھاں ہو جا۔ کیوں آکھیا؟ تسی سرائیکی بولدے ہو، تسی پنجابی، جے تہاڈا مقصد ایہہ کہ تسی سرائیکی بولدے ہو، بلوچی بولدے ہو، ہاں کوئی وی زبان بولدے ہو، تہاڈا شناختی کارڈ پنجاب دا نکل آوے، تسی مجرم ہو۔ پنجابی بولن والا تے اک ہے ہی مجرم نا اوہناں واسطے۔ اگر تہاڈا علاقہ پنجاب ہے، اُتے شناختی کارڈ پنجاب دا ہے، تسی مجرم ہو۔ ٹھیک ہے، تسی اوہناں نوں بھرا مننا ہے، تسی اوہناں نوں بھرا سمجھنا ہے، تے اوہناں تہانوں مجرم سمجھنا ہے۔ ٹھیک ہے، ایہہ تسی بھرا ہی سمجھو، ٹھیک ہے، متے کوئی جرم ہو جاوے، لیکن اوتھے ایہہ حالات نیں جیہڑے تہانوں وکھائے گئے نیں بذریعہ اوہناں دی ویڈیو۔ ٹھیک ہے، تسی کوئی وی زبان بولدے ہو، تہاڈے شناختی کارڈ تے پنجابی لکھیا ہے نا، تے تسی مجرم ہو سرکار۔ تسی پاکستان دے نہیں، تسی مجرم ہو۔ ایہہ بڑی تلخ حقیقت ہے۔ اسی اوہناں نوں بھرا سمجھنے آں، اسی اوہناں نوں ویر سمجھنے آں۔ ایتھے ساڈے کئی کئی نسلاں ہو گئیاں نیں، اوہ ایتھے کاروبار پئے کردے نیں، لیکن ساڈا بندہ اوتھے ٹر جائے، اوہدے نال آہ سلوک ہوندا ہے۔ ٹھیک ہے، غنڈہ گردی ہوندی، بدمعاشی ہوندی ہے، لیکن ساڈے ایتھے اسلحہ ویچ جان، اوہ پورے دھڑلے دے نال آئس ویچدے نیں، نشہ ویچدے نیں، ٹھیک ہے، کوئی ڈکن والا نہیں، اوہناں نوں کوئی کہہ ہی نہیں سکدا۔ کیوں نہیں کہہ سکدا؟ کیونکہ ساڈے پنجابیاں دے دل ہی بڑے وڈے نیں۔ اسی ساریاں نوں آہنے آں ساڈے بھرا نیں، ٹھیک ہے، اسی اپنی زبان تک نوں قربان کر چھڈیا ہے۔ اساں اپنی زبان نوں قربان کر دتا ہے، ٹھیک ہے۔ اسی گل کرنے آں، اسی گل کریے نا، پنجابی چ گل کرنا اسی جہالت سمجھنے آں۔ اسی آہنے آں ایہہ پاگل ہے۔ سرکار، جنہاں بندیاں نے اپنی زبان نوں ختم کر دتا اے نا، اوہناں اپنے آپ نوں ختم کر دتا اے، اوہناں اپنے کلچر نوں ختم کر دتا اے، اوہناں اپنے علاقے نوں ختم کر دتا اے۔ ٹھیک اے، فیر اسی ایہہ حالات ہوندے نیں ساڈے، اسی کون جوگے وی نہیں اوتھے۔ ٹھیک اے، اللہ دے حوالے۔